ساہ پلٹیا ہویا تے نہیں ہٹدا۔ اے ضیا، ضیا۔ ہاں دادا۔ پتر، ساہ پلٹیا ہویا، توں پانی دیویں نا۔ اوئے ہوئے۔ وے ضیا پت، اراں۔ ہاں امی۔ کی توں اوہدے دالے بدالے رہنا، سارا دن اوہدے کم کیتی رکھنا؟ جا تے پکھے اگے سکون نال سوں، اینی گرمی پئی جاندی۔ جا، اوہ تے ایویں کردا رہندا سارا دن۔ او کوئی پانی دیو چا، کوئی پانی تاں دیو چا۔ او ضیا کتھے اے؟ پانی تاں دے جا بچہ۔ میرے توں اٹھیا ہی نہیں جاندا، نہیں تاں میں تہانوں آکھاں ہی نہ۔ ہائے، ہائے، ہائے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ او کرماں والیے کتھے اے؟ او کوئی ٹھنڈا پانی چا دے، گرمی بڑی اے ایتھے۔ اوئے ہوئے ہوئے۔ ایتھے بہہ جا پتر، پکھے تھلے۔ پانی تاں لیا دے، پانی۔ میں آپ کوئی نہیں پیتا، توں پیا تے ویہلا پیا تے تینوں پئی ہوئی اے، گرمی توں آئے آں کوئی۔ ویہلے پیاں نوں اس نوں یاد لتی کھڑی اے، اینی گرمی اے تے۔ او پانی لے آ ہاں۔ وکھری گل اے۔ او بچہ کیوں لڑدا سی؟ لڑن والی کی، اینی گرمی ابا، توں ویہندا پیا، کم کر تھک تے آیا، پانی دیو۔ کتھے رہ گئی اے؟ اور مینوں تاں دے پانی۔ اے لے توں پی لے، میں نہیں پینا، اے لے۔ ایہنے سارا دن سانوں وی تنگ کیتی رکھنا اے۔ پال جیہڑے نیں بالاں نوں، سارا دن کدے پانی لیا، کدے اگلی شے، کدے، سارا دن کھاؤں کو لگا رہندا اے۔ رات سر سر تے میں تاں ایہناں دے لبے پوچھ پوچھ تے تنگ آ گئی آں۔ تے یا ایہنوں رکھ لے، ککڑی کر لے، یا مینوں رکھ لے، میں تے بھراواں نوں کال کرنی آ۔ بس مینوں تاں لے جا سکدے۔ ابا کدے آرام وی کر گیا کر، اٹے ٹائم جی لے آئیے، رولا ہوندا اے تیرا۔ اے لے ہن پی لے پانی۔ پی لے، پی لے، میں نہیں پیندا۔ گرمی اتوں اینی اینے۔ بچہ، ایہنوں آکھ کدھرے نہ جاوے، میں نکل جانا۔ نکل جانا اے توں۔ توں ذلیل نہ نہ کیتا کر، اٹھے ٹائم نک تے توں کیتی ہوئی اے۔ میں نہیں ذلیل کردا، میں نہیں ذلیل کردا، میں وی تہانوں ایویں پالیا۔ اساں کدے نہیں آکھیا سانوں ذلیل نہ کر۔ او نہیں ابا، اک ٹائم ہوندا، توں اٹھے ٹائم اکو تینوں کم اے۔ بس۔ بس کر۔ او جیویں آکھدی اے نا، اگر گھر نہ پٹ اوویں کر۔ بس صحیح، اوویں کر لینے آں، بس صحیح۔ مینوں کدھرے چھڈ آ۔ بس صحیح اے، چھڈ آنے تینوں۔ اے پتر، اے پتر۔ ہاں، ہن کی ہویا؟ کچھ نہیں، آسرے نال گل تے سن لیا کرو، گل تے سن لیا کرو۔ سنا۔ ماپے اولاد دا برا نہیں سوچدے۔ ماپے آپ مر جاسن، بچہ کس جاسن۔ ہن تقریراں نہ سنا، گل مکا۔ اوہنے آوے کیتی بھراواں نوں کال۔ او پتر، تیرا گھر پٹیا جاسی، نکے نکے تیرے بال نیں، توں مینوں آ دربار تے سٹ آ۔ اوتھے میرا خیال رکھنا۔ چلو صحیح۔ مینوں سٹ آ دا گھر دا۔ آ جا زیات کو جلڑی جی چا لیا، تیرے دادے نوں چھڈ تے آئیے۔ روزانہ دا رولا مکدا ہی نہیں۔ آپا، جلڑی چا لیا۔ جلڑی کو چا لیا تے دادے نوں چھڈ تے آ۔ پتر، اللہ تہانوں خوش رکھے، آباد رکھے۔ ایتھے بڑیاں موجاں نیں ابا، چھاواں چھوواں ویکھ۔ ساڈیاں پتر موجاں تہاڈے نال نیں۔ اللہ تہانوں تتی وا نہ لاوے، کوڑی ول طرح ودھو بچہ، جتھے وی رہو خوش رہو۔ میرے پتر دا خیال رکھیں۔ رکھساں، رکھساں۔ آیا کرساں تینوں ملن، ٹینشن نہ لے۔ چنگا۔ جتیاں لاہ دو پتر، پاک جگہ ہے۔ اللہ، ایتھے بہہ جا۔ دھیان نال بہہ، دھیان نال۔ اللہ، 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 اللہ۔ پتر، آ دے آ دادے نوں جلڑی۔ ابا، 1 منٹ کھلو جا۔ اوئے، ایہہ کی کیتی جیہڑا، بیوقوف ہے؟ نہیں ابا، میں بیوقوف نہیں ہاں۔ میں تیرے نالوں لمبی سوچ سوچی جانا۔ جیویں ہن توں آودی تریویں دے مگر لگ کے اینوں چھڈن آ گیا، مجبور آ توں۔ کل نوں میں وی مجبور ہو سکنا تے ہو سکدا اے میں تیرے نالوں زیادہ مجبور ہو جاواں کہ میری دھی وی مینوں ایہہ جلڑی وی نہ دیوے۔ تاں واسطے میں ایہہ ادھی کردا پیا ساں کہ ادھی دادے نوں دے دیساں تے ادھی جدوں کل نوں تینوں ایتھے سٹن آواں گا، اودوں تینوں دے دیواں گا۔ بس پتر، توں میری اکھاں کھول دتیاں۔ ایہنے ہک جنے نے سانوں ست بھین بھراواں نوں پالیا اے تے اسی ست جنے رل کے ایہنوں ہک نوں نہیں پال سکدے۔ دھپاں تے رڑھ رڑھ کے ایہنے سانوں پالیا اے۔ توں چھوٹا جیہا، توں میری اکھاں کھول دتیاں۔ چل ابا توں گھرے، ویہنا تینوں گھروں کون کڈھدا اے۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔